من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. وقال النبي صلى الله عليه وسلم: آمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنی عملا. حق سچ دی کرنی ہے گل یارو، حق سچ دی کرنی ہے گل یارو، جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں. جدوں وی لانی ہے یاری حضور دے نال، لا کے بوٹا پیار دا وڈنا نہیں. تے جو بھی منگنا ہے رب کولوں منگنا ہے، پلہ غیر دے اگے اڈنا نہیں. او دنیا رس دیے ساجد رس جاوے، بوہا رب کریم دا چھڑنا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے. سامعین محترم، اللہ رب العزت دا ساڈے تے احسان ہے کہ جس رب نے سانو انسان بنایا اور انسان بنان تو بعد سانو دین اسلام جیسی عظیم نعمت عطا فرمائی. حضرات، اللہ رب العزت دا حضرت انسان دی تخلیق دا مقصد صرف اور صرف اپنی عبادت ہے. فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. کائنات دے لوگو، اللہ رب العزت نے انسان نو بنایا، اللہ رب العزت نے جنات نو بنایا، الا لیعبدون، صرف اور صرف اپنی عبادت واسطے بنایا. حضرات، دنیا دار الامتحان ہے اور آخرت دار الجزا ہے. جڑا بندہ دنیا دے اتے رہ کر کے نیک اعمال کرے گا، اللہ رب العزت کل قیامت والے دن اس بندے نو نیک اعمال دا بدلہ اپنی جنت عطا کرن گے. حضرات، نیک اعمال دی قبولیت واسطے دو چیزاں دا ہونا ضروری ہے. نیک اعمال دی قبولیت واسطے پہلی چیز بندے دے دل دے اندر ایمان دا ہونا ضروری ہے.
اگر بندے دے دل دے اندر ایمان نہیں ہوئے گا بندے دا کوئی بھی نیک عمال قابل قبول نہیں ہو سکتا۔ دوسرے نمبر تے اتباع سنت عمال دی قبولیت واسطے ضروری ہے۔ حضرات میں تواڈے سامنے ایمان دے متعلق چند باتاں رکھاں گا اور اپنی بات نو ختم کراں گا۔ اللہ رب العزت دے اسلام دے ارکان بعد اندر نے پہلے ایمان ہے۔ حضرات آئیے اللہ دے قرآن تے توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سنا کے سانو ساریاں نو اس چیز تے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات قرآن دے اندر ایمان کس چیز دا نام ہے؟ آئیے اللہ دے قرآن تے توجہ کرنا۔ خاتم النبیین پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ، فرمایا سب تو پہلے اللہ تے ایمان لے کر کے آنا ہے، اللہ دی ربوبیت تے ایمان لے کر کے آنا ہے، اللہ دی الوہیت تے ایمان لے کر کے آنا ہے، اللہ دے اسماء و صفات تے ایمان لے کر کے آنا ہے، اللہ دے فرشتیاں تے ایمان لے کر کے آنا ہے، اللہ دیاں کتاباں تے ایمان لے کر کے آنا ہے، اللہ دے رسولاں تے ایمان لے کر کے آنا ہے، قیامت دے دن تے ایمان لے کر کے آنا ہے، تقدیر دی اچھائی تے برائی تے ایمان لے کر کے آنا ہے۔ حضرات ساریاں چیزاں ایمان دا حصہ ہے، اے ساریاں چیزاں ایمان دا جز ہے۔ جس وقت اے ساریاں چیزاں مل جان یک جان ہو جان تے ایمان بن جاندا ہے۔ جس وقت ایمان کسے انسان دے سینے دے اندر آ جاوے، جس وقت ایمان کسے انسان دے دل دے اندر آ جائے، وہ بندہ مومن بن جاندا ہے، وہ بندہ مسلمان بن جاندا ہے۔ اگر ویکھنا چاہندے ہو اللہ رب العزت دے ہاں کیڑی جماعت دا ایمان قابل قبول ہے، اللہ فرماندے نے کائنات دے لوگو اے ساریاں چیزاں دا نام ایمان ہے۔ جس بندے دے سینے دے اندر اے ساریاں چیزاں آ جان گیاں وہ بندہ ایماندار بن جائے گا۔ اگر ویکھنا چاہندے ہو اللہ دی زمین دے اتے کیڑی جماعت دے ایمان نو اللہ رب العزت نے پسند فرمایا ہے، اگر ویکھنا چاہندے ہو تے میرے پیغمبر دے صحابہ نو ویکھ لو۔ حضرات ایماندار صحابہ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، کائنات دے لوگو اگر ایمان لے کر کے آنا چاہندے ہو میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان لے کر کے آنا ہوئے گا۔ اگر چاہندے ہو اسی ایمان لے کر کے آئیے صدیق جیسا ایمان پیدا کرنا ہوئے گا۔ اگر چاہندے ہو ایمان لے کر کے آئیے فاروق جیسا ایمان پیدا کرنا ہوئے گا۔ اگر چاہندے ہو اسی ایمان لے کر کے آئیے عثمان جیسا ایمان پیدا کرنا ہوئے گا۔ حضرات میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان پیدا کرنا ہوئے گا۔ کون صحابہ؟ اللہ دے پاک پیغمبر دے نال قدم قدم تے میرے پیغمبر دا ساتھ دین والے صحابہ۔ کائنات دے لوگو کون صحابہ؟ فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا،
اللہ فرماندے نے محبوب آپ نہیں، آپ دے غلام نہیں، اونا دے گھوڑے نہیں بلکہ گھوڑیاں دے قدم۔ اللہ فرماندے نے گھوڑیاں دے قدم بھی نہیں بلکہ اونا دیاں کھریاں جس وقت پہاڑاں دے نال ٹکرا کر کے جو شرارے نکلے نے، اللہ رب العزت اونا شراریاں دیاں بھی قسماں اٹھا رہے نے۔ حضرات کون؟ صحابہ، اولئک ہم الفائزون صحابہ، اولئک ہم المتقون صحابہ، اولئک ہم الراشدون صحابہ۔ کائنات دے لوگو، چند ہفتے پہلے پاکستان دے بازاراں دے اندر میرے پیغمبر دے صحابہ دی توہین کیتے جاندی سی۔ کائنات دے لوگو، اے او پاکستان ہے جس پاکستان دی خاطر 70 لاکھ مسلماناں نے اپنی جاناں نو پیش کیتا سی۔ حضرات اس پاکستان دے اندر لا الہ الا اللہ دے رکھوالیاں نو جناب جی برا پلا کیا جاندا سی۔ کائنات دے لوگو، اے پاکستان دا مقصد کی سی؟ حضرات میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان لے کر کے آنا ہوئے گا۔ اگے بڑھئے نا، اللہ فرماندے نے کائنات دے لوگو، جیڑا بندہ ایمان لے کر کے آئے گا اللہ رب العزت دے ہاں اس بندے دی قدر و قیمت بن جائے گی۔ اللہ رب العزت دے ہاں مال و دولت، حسن و جمال دی کوئی قیمت نہیں۔ اللہ رب العزت دے ہاں ذات پات دی کوئی حیثیت نہیں۔ حضرات اگر اللہ رب العزت دے ہاں ذات پات مال دولت دی قیمت ہوندی، اللہ رب العزت قارون دیاں تباہیاں اپنے قرآن دے اندر بیان نہ کر دے۔ اللہ رب العزت دے ہاں اگر مال و دولت دی قیمت ہوندی، اللہ رب العزت فرعون دیاں تباہیاں اپنے قرآن دے اندر بیان نہ کر دے۔ اللہ فرمان دینے والا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ إِنَّ أَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ۔ اللہ رب العزت دے ہاں عزت والا انسان او ہے جس بندے دے سینے دے اندر ایمان ہے۔ حضرات اگر ایمان ساڈے اندر ہوئے گا فائدہ کی ہوئے گا؟ آئیے اللہ دے پاک پیغمبر دے فرمان تے توجہ کرنا۔ خاتم النبیین پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ، جناب جی چھوٹا جا صحابی ہے، کمزور جا جسم ہے، اللہ دے پاک پیغمبر دا صحابی مسواک دی غرض دے نال جناب جی درخت دے اتے چڑھ جاندا ہے، صحابہ بھی موجود نے، ہوا دا جھونکا آندا ہے، حضرت ابن مسعود دیاں پنڈلیاں حرکت کرنا شروع کر دیندیاں نے، میرے پیغمبر دے صحابہ ویکھ کے مسکرا رہے نے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے صحابیو مسکراندے کیوں ہو؟ اللہ دے پاک پیغمبر جی ویکھو تے صحیح نا، ابن مسعود دیاں پنڈلیاں ہلکے جے ہوا دے جھونکے نو بھی برداشت نہیں کر سکیاں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے صحابیو توانو کی پتہ ابن مسعود دیاں پنڈلیاں دی قیمت دا؟ فرمایا ایک پلے دے اندر ابن مسعود دی پنڈلی نو رکھ دیتا جائے، دوسرے پلے دے اندر احد پہاڑ نو رکھ دیتا جائے، احد پہاڑ بھی ابن مسعود دی پنڈلی دا مقابلہ نہیں کر سکدا۔ کیوں؟ کس واسطے؟ اللہ رب العزت دے ہاں اگر وزن ہے ایمان دا وزن ہے، اللہ رب العزت دے ہاں اگر قدر و قیمت ہے ایمان دی قدر و قیمت ہے۔ حضرات اللہ دے پاک پیغمبر دے دوسرے فرمان تے توجہ کرنا۔ اللہ دے پاک پیغمبر فرمان دینے قیامت والا دن ہوئے گا، اللہ رب العزت ایک بندے نو اللہ رب العزت دے سامنے ایک بندے نو پیش کیتا جائے گا، اس بندے دا وزن بہت زیادہ ہوئے گا، ظاہری طور تے بڑا قد کاٹھ والا آدمی ہوئے گا، بڑا جناب جی بہت اچھے جسم والا بندہ ہوئے گا۔ جس وقت اللہ دے سامنے اس بندے دا وزن کیتا جائے گا، فرمایا لا یزن عند
इंदल्लाहि मिसला जनाह बऊज़तिल। कनात दे लोगो उस बंदे दा वजन मछली दे, उस बंदे दा वजन मक्खी दे पर दे बराबर भी नहीं होएगा। क्यों? किस वास्ते? उस बंदे दे सीने दे अंदर ईमान नहीं होएगा। अल्लाह रब्बुल इज़्ज़त दे हाँ अगर कीमत है ईमान दी कीमत है। अल्लाह रब्बुल इज़्ज़त दे हाँ अगर अजमत है ईमान दी अजमत है। हजरात अगर साडे अंदर ईमान होएगा दुनिया ते फ़ायदा की होएगा। आइए अल्लाह दे कुरान ते तवज्जो करना। फरमाया क़ाल अल्लाहु तआला मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा वहुवा मुमिनुन फलनुहयियन्नहु हयातन तय्यबा। फरमाया दुनिया दे उत्ते रह करके जेड़ा बंदा ईमान दी हालत दे अंदर नेक अमल करदा है, बंदा होए या औरत होए, फरमाया फलनुहयियन्नहु हयातन तय्यबा। दुनिया दे उत्ते रह करके सोनी जिंदगी अता करांगे, दुनिया दे उत्ते रह करके पकीज़ा जिंदगी अता करांगे। इस्लामपुर देवबासियो मेरी गल दा जनाब जी तजर्बा लगा लवो ना। अगर ईमान वाले बंदे ते परेशानी भी आ जाए, ईमान वाले बंदे ते गम भी आ जाए, ईमान वाला बंदा अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात तू ना उम्मीद नहीं होंदा। ईमान वाला बंदा अल्लाह रब्बुल इज़्ज़त दे ज़ात दे शिकवे नहीं करदा। अल्लाह रब्बुल इज़्ज़त दे ज़ात दे सामने शिकवे नहीं करदा, बल्कि सब्र करके अपने अल्लाह दे हाँ जनाब जी काबिल कबूल अपने रब दे हाँ जनाब जी अच्छा इंसान बन जाता है। अगर वेखना चाहते हो आओ एक मिसाल दे तवज्जो करना, एक मिसाल दे तवज्जो करो ना। हज़रत मूसा पैगंबर उन्हां नूं आर्डर होंदा है वही आ जाती है ए मूसा पैगंबर जी रातों रात ईमान वालियां नूं लै करके निकल चलो ना, फिरौन तुहाडे ते हमला आवर होने वाला है। हज़रत मूसा नेक बंदियां नूं ईमान वाले लोगां नूं अपने नाल लै करके रात दी तरीखी दे अंदर निकल जाते ने। चलदियां इधर सुबह करीब आ गई है, अगे दरिया दा किनारा भी करीब आ गया है। जिस वक्त दरिया दे किनारे ते पहुँचते ने ते वेखदे की ने, जिस वक्त दरिया दे किनारे ते पहुँचते ने ते वेखदे की ने, सामने दरिया दियां मौजां आ गईयां ने, पिछे फिरौन दियां फौजां आ गईयां ने। जिस वक्त वेखदे ने ईमान वाले परेशान हो जाते ने, ईमान वाले गमज़दा हो जाते ने। हज़रत मूसा दे कोल आ जाते ने, कहंदे ने मूसा पैगंबर जी वेखो ना साडे ते गम आ गए ने, साडे ते परेशानी आ गई है। हज़रत मूसा फरमाते ने परेशान नहीं होना, गमज़दा नहीं होना। हज़रत मूसा दे साथी कहते ने मूसा जी वेखो ते सही ना सामने दरिया दियां मौजां आ गईयां ने, पिछे फिरौन दियां फौजां आ गईयां ने। हज़रत मूसा कहते ने परेशान इस वास्ते नहीं होना, गमज़दा इस वास्ते नहीं होना क्योंकि साडे कोल ईमान है, साडे कोल ईमान है। ईमान वाला बंदा गमज़दा नहीं होंदा, ईमान वाला बंदा अल्लाह दी रहमत तो ना उम्मीद नहीं होंदा। ईमान वाला बंदा अल्लाह रब्बुल इज़्ज़त दे शिकवे ते शिकायतां नहीं करदा। हज़रात इन्नियां गल्लां हुंदियां ने, हज़रत मूसा नूं आसमान वल्लों वही आ जांदी है ए मूसा पैगंबर जी तुहाडे हथ दे अंदर क्या है? अल्लाह जी हिया असाया मेरा सोटा है, मेरा असा है। अल्लाह फरमांदे ने ए मूसा इस सोटे नूं दरिया दियां मौजां दे उत्ते मारो ना। हज़रत मूसा कहंदे होणगे अल्लाह जी दरिया दियां एडियां वड्डियां वड्डियां मौजां ने, छोटा जा सोटा मारांगे की होएगा? अल्लाह रब्बुल इज़्ज़त कहंदे ने इन्नियां वड्डियां मौजां ते अगर छोटा जा सोटा वजे ते कुछ नहीं होंदा, अगर सीने दे अंदर ईमान होए ते बड़ा कुछ हो जांदा है। हज़रत मूसा ईमान दी ताकत दे नाल दरिया दियां मौजां दे उत्ते सोटा मारदे ने, दरिया दियां मौजां दे विचों 12 मोटरवे तैयार हो जांदे ने। ओए अव्वल हम्द इला दे ताई
او جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسے میدان نہیں ہردا۔ حضرات اگر بندے دے کول ایمان ہوئے بندہ مچھلی دے پیٹ دے اندروں بھی واپس آ جاندا ہے۔ حضرات بندے دے سینے دے اندر ایمان ہوئے بندہ اگ دے اندروں بھی واپس آ جاندا ہے۔ بندے دے سینے دے اندر ایمان ہوئے مکے دے کافر غار دے اندر بھی نہیں ویکھ سکدے۔ بندے دے سینے دے اندر ایمان ہوئے اللہ رب العزت دیاں طاقتاں آسماناں تو بندے دے نال آ جاندیاں نے۔ حضرات بندے دے اندر ایمان ہوئے کیونکہ اس واسطے ایمان دلیل ہے، ایمان برہان ہے، ایمان حیا دا نام ہے۔ اگر بندے دے کول ایمان ہے بندے کول کچھ بھی نہیں، بندے دے کول کچھ نہ ہون دے باوجود بھی سب کچھ ہے۔ اگر بندے دے کول ایمان ہے بندہ غریب ہون دے باوجود بھی امیر ہے۔ کائنات دے لوگو اگر بندے دے سینے دے اندر ایمان کوئی نہیں بندہ امیر ہون دے باوجود بھی غریب ہے۔ حضرات ایمان دا دنیا تے فائدہ اے ہوئے گا اللہ رب العزت پاکیزہ سونی زندگی عطا کرنگے، ٹینشن تو پاک زندگی عطا کرنگے۔ اور اگے چلو ایمان دا آخرت دے اندر کی فائدہ ہوئے گا۔ حضرات میرے پیغمبر دے فرمان تے توجہ کرنا، اگر بندے دے سینے دے اندر ایمان ہوئے گا اس بندے نو آخرت دے اندر کی فائدہ ہوئے گا۔ میرے پیغمبر دا پیارا صحابی حضرت انس بیان کر دینے، خاتم النبیین پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس وقت قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت دے ہاں سارے لوگ جمع کیتے جان گے، سورج سوانے سے تے آ جائے گا، ایک سائڈ تے جنت آ جائے گی، دوسری سائڈ تے جہنم آ جائے گی۔ اللہ رب العزت دے فرشتے صفاں در صفاں سامنے موجود ہون گے۔ حضرات سارے لوگ ربی نفسی کہیں گے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے فخروا لہو ساجدا، میں اللہ رب العزت دے سامنے سجدے دے اندر گر جاواں گا۔ اللہ فرمان گے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد سر چکو نہ منگو کی منگنا چاہندے ہو، کل تسمع وشفا تشفا، اے محمد صلی اللہ علیہ وسلم منگو کی منگنا چاہندے ہو، وشفا تشفا شفاعت کرو نا، سفارش کرو نا، آج تواڈی سفارش قبول کی جائے گی۔ اللہ دے پاک پیغمبر سجدے دے اندروں سر اٹھان گے تے پہلا جملہ کی کہیں گے ربی امتی ربی امتی ربی امتی۔ اسلام پر دے لوگو میرے پیغمبر دا کوئی ایسا موقع وکھاؤ نا جتھے اللہ دے پاک پیغمبر نے اپنی امت دا خیال نہ کیتا ہوئے۔ میرے پیغمبر دا کوئی ایک ایسا موقع دکھاؤ نا، میرے پیغمبر دی کوئی ایک ایسی دعا دکھاؤ نا جس دعا دے اندر اللہ دے پاک پیغمبر نے اپنی امت واسطے دعا نہ کیتی ہوئے۔ اللہ دے پاک پیغمبر فرمان گے ربی امتی، اللہ میں اپنی امت واسطے سوال کرنا ہاں، اللہ میں اپنی امت واسطے سوال کرنا ہاں۔ اللہ فرمان گے اے محمد صلی اللہ علیہ وسلم جس بندے دے سینے دے اندر جوں دے دانے دے برابر بھی ایمان ہے اس بندے نو جنت دے اندر لے جاؤ نا۔ حضرات اللہ دے پاک پیغمبر پھر سجدے دے اندر گر جان گے، فرمایا فخروا لہو ساجدا، اللہ دے پاک پیغمبر پھر سجدے دے
अंदर गिर जाएंगे। आवाज़ आएगी इरफा रासक या मुहम्मद, ए मुहम्मद सर चक्को, मंगो की मंगना चाहते हो, सिफारिश करो, अज तुहाडी सिफारिश कबूल की जाएगी। अल्लाह दे पाक पैगंबर रब्बी उम्मती अपनी उम्मत वास्ते सवाल करनगे। अल्लाह फरमान गया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिस बंदे दे सीने दे अंदर राई दे दाने दे बराबर भी ईमान है, सरसों दे दाने दे बराबर भी ईमान है, उस बंदे नू भी जन्नत दे अंदर ले जावो ना। अल्लाह दे पाक पैगंबर फिर सजदे दे अंदर गिर जाएंगे। फ़खर्रू लहू साजिदा, फ़खर्रू लहू साजिदा। अल्लाह फरमानगे इरफ़ा रासक या मुहम्मद, ए मुहम्मद सर चको ना, मंगो की मंगना चाहते हो। अल्लाह दे पाक पैगंबर फिर अपनी उम्मत वास्ते सवाल करनगे। अल्लाह फरमान गया मुहम्मद मंगो की मंगना चाहते हो। अल्लाह फरमान गया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिस बंदे दे सीने दे अंदर राई दे दाने दे बराबर ईमान नहीं, फरमाया अदना अदना राई दे दाने दे राई दे दाने दे तीसरे हिस्से दे बराबर भी ईमान है, राई दे दाने दे तीसरे हिस्से दे बराबर भी ईमान है, उस बंदे नू भी जन्नत दे अंदर ले जाओ। हजरात ईमान दा फायदा आखिरत दे अंदर की होएगा? अल्लाह रब्बुल इज़्ज़त दे पाक पैगंबर दी सिफारिश दे हकदार बन जावांगे। लेकिन याद रखो अल्लाह रब्बुल इज़्ज़त फरमान गए क़यामत वाले दिन मेरे कोल मुशरक बंदे दी सिफारिश काबिल कबूल नहीं। फरमाया इन्नल्लाह ला यगफिरु अन युश्रक बिही व यगफिरु मा दून ज़ालिका लिमन यशा। हजरात शिरक अल्लाह रब्बुल इज़्ज़त माफ़ नहीं करनगे। और फरमाया वलम यकुल्लहुम मिन शुरकाइहिम शुफ़आहु व कानू बिही मुशरिकीन। अल्लाह रब्बुल इज़्ज़त दे हाँ मुशरक बंदे दी सिफारिश काबिल कबूल नहीं, बल्कि अल्लाह रब्बुल इज़्ज़त मुशरक बंदे वास्ते सिफारिश दा किसी नू कहणगे भी नहीं, बल्कि रोक दिता जाएगा कि मुशरक बंदे दी सिफारिश नहीं करनी। हजरात ईमान दा दुनिया ते फायदा होएगा। अल्लाह रब्बुल इज़्ज़त पकीज़ा ते सोहनी जिंदगी अता करनगे। आखिरत दे अंदर अल्लाह रब्बुल इज़्ज़त दे सिफारिश दे हकदार बन जावांगे। हजरात अगर वेखना होए साडे अंदर ईमान है कि नहीं, अगर चेक करना होए साडे सीने अंदर ईमान है कि नहीं, आइए अल्लाह दे पाक पैगंबर दे फरमान ते तवज्जो करना। फरमाया अन यकूना अहब्बल्लाहु व रसूलुहु मिम्मा सिवाहुमा। कायनात दे लोगो जिस बंदे दे सीने दे अंदर सब नालों ज़्यादा मुहब्बत अल्लाह दी है, सब नालों ज़्यादा मुहब्बत अल्लाह दे रसूल दी है, अगर ये तुहाडे दिल दे अंदर चीज़ मौजूद है, तुसी ईमानदार हो, तुहाडे सीने दे अंदर ईमान है। अगे फरमाया अन यकूना अहब्बल्लाहु व रसूलुहु अल हुब्बु लिल्लाह वल बुग़्ज़ु फिल्लाह। अगर तुहाडे तअल्लुक़ दी बुनियाद अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात है, अगर तुहाडे आपस दे अंदर इख्तलाफ दी बुनियाद अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात है, अगर किसी दे नाल मुहब्बत करदे हो, किसी दे नाल ताल्लुकात बनांदे हो अल्लाह रब्बुल इज़्ज़त दी मुहब्बत दी खातर, अगर किसी दे नाल ताल्लुकात तोड़दे हो अल्लाह रब्बुल इज़्ज़त दी मुहब्बत दी खातर, अगर तुहाडे अंदर ये चीज़ मौजूद है, हजरात तुहाडे दिल दे अंदर ईमान है, तुहाडे सीनिया दे अंदर ईमान है। अगे फरमाया मन रआ मिनकुम मुनकरन फलयुग़य्यिर बियदिही। जिस वक़्त कोई बंदा किसी बुराई नू वेखे फलयुग़य्यिर बियदिही, बस चाहिए कि उन्होंने अपने हाथ दे नाल रोके उस बुराई नू। अगर इस चीज़ की ताकत नहीं रखता फ़बिलिसान ही, उन्होंने अपनी ज़बान दे नाल रोके। अगर ये ताकत भी नहीं रखता उन्होंने अपने दिल दे अंदर बुरा जाने। वज़ालिका अज़अफ़ुल ईमान, एक कमज़ोर ईमान दी अलामत है। हजरात अगर साढ़े अंदर ये चीज़ मौजूद है, साढ़े अंदर ईमान मौजूद है और अल्लाह रब्बुल इज़्ज़त दे पाक पैगंबर दी इत्तबा ए ईमान दा हिस्सा है, अल्लाह रब्बुल इज़्ज़त दी इताअत ए ईमान दा हिस्सा है,
اور اللہ رب العزت نے ان دی وضاحت اپنے قرآن دے اندر بھی بیان فرمائی ہے۔ آخری بات تواڈے سامنے پیش کر کے گفتگو نو ختم کراں گا۔ اللہ دے قرآن تے توجہ کرنا۔ خاتم النبیین پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ، اے محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نو اعلان کر دیو نا، ان کنتم تحبون اللہ، اگر چاہندے ہو اللہ ساڈے نال محبت کرے، اگر چاہندے ہو اللہ رب العزت دی ذات ساڈے نال پیار کرے، فرمایا فتبعونی یحببکم اللہ، کائنات دے لوگو میں محمد دی اطاعت کرو گے، میں محمد دی پیروی کرو گے، یحببکم اللہ، اللہ دی محبت دے حقدار بن جاؤ گے، اللہ دی محبت دے حقدار ہی نہیں بنو گے۔ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تواڈے گناہ معاف کر دے گا، واللہ غفور الرحیم۔ کائنات دے لوگو اج ساڈے معاشرے دے اندر ہر بندہ کہندا ہے مینوں اللہ دے پاک پیغمبر دے نال پیار ہے، مینوں اللہ دے پاک پیغمبر دے نال الفت ہے۔ حضرات جس وقت منن دی واری آندی ہے حدیث نو سامنے رکھ کر کے کہنے ہاں میں نہیں مندا کیونکہ اس واسطے میرا امام اجازت نہیں دیندا، میں نہیں حدیث نو مندا کیونکہ اس واسطے میرا قبیلہ اجازت نہیں دیندا، میں نہیں مندا حدیث نو کیونکہ اس واسطے میرا جناب جی مسلک اجازت نہیں دیندا۔ کائنات دے لوگو اللہ رب العزت دی اگر محبت دے حقدار بننا چاہندے ہو پھر کنبے نو چھوڑنا ہوئے گا، پھر اپنے امامہ نو چھوڑنا ہوئے گا، پھر اپنے مسلک نو چھوڑنا ہوئے گا، اللہ دے پاک پیغمبر دی اتباع کرنی ہوئے گی۔ فرمایا فتبعونی یحببکم اللہ، اگے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ کائنات دے لوگو اطاعت کرنی ہے، اللہ دی اطاعت کرنی ہے، اللہ دے رسول دی اطاعت کرنی ہے۔ اگر اللہ اور اس دے رسول دی اطاعت نہیں کران گے حضرات اپنے مسلک دی خاطر اللہ دے پاک پیغمبر دی حدیث نو سیڈ تے کر دیواں گے۔ اللہ فرمان گے وَلَا تُبْطِلُوا اعمالکم، اگر ایسا کرو گے اللہ رب العزت تواڈے سارے اعمال نو تباہ و برباد کر دیں گے، باطل کر دیں گے۔ حضرات نیک اعمال دی قبولیت واسطے ایمان اتباع سنت دا ہونا ضروری ہے۔ ویکھو کافر بھی اچھے کام بہت زیادہ کر دینے، لیکن قیامت والے دن اللہ رب العزت انہاں دے کڑے اچھے کام ہون گے انہاں دا بدلہ عطا نہیں کرن گے، کیونکہ اس واسطے ایمان نہیں ہے۔ حضرات ایمان دلیل ہے، ایمان بیس ہے نیک اعمال دی قبولیت واسطے۔ جس وقت ساڈے اندر ایمان ہوئے گا ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ، اللہ تے ایمان لے کر کے آواں گے، اللہ دیاں کتاباں تے ایمان لے کر کے آواں گے، اللہ دے فرشتیاں تے ایمان لے کر کے آواں گے، تقدیر دی اچھائی تے برائی تے ایمان لے کر کے آواں گے، روزے قیامت دے دن تے ایمان لے کر کے آواں گے۔ جس وقت ساریاں ساڈے سینے دے اندر ہون گیاں بندہ مومن بن جائے گا، اس تو بعد اسلام آئے گا۔ بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ، شہادت تو بعد ایمان تو بعد وإقام الصلاۃ وإیتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ حضرات اسلام بعد اندر ہے، ایمان پہلے ہے۔ اگر بندے دے کول ایمان نہیں بندے دے کول کچھ بھی نہیں، اگر بندے دے کول ایمان ہے بندے کول سب کچھ موجود ہے۔ اگر بندے دے کول ایمان نہیں بندہ امیر ہونے دے باوجود بھی غریب ہے، اگر بندے دے کول ایمان ہے بندہ غریب ہون دے باوجود بھی امیر ہے۔ حضرات میری دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ سنا کے عمل دی توفیق